السلام علیکم کیا حال ہے جی طبیعت سر ٹھیک ہے میں محمد عادل چھوٹے طبیعت یوٹیوب چینل عادل فان قیصر صاحب دوستو ٹھیک ہو اور میں کافی عرصے تو بعد اپنے یوٹیوب چینل تو حاضر سی ہاں کتنے چھ تو ہفتہ ہی نہیں سمجھو میں گزر گیا سی تا تھوان میں دی آواز ہی چین نہیں کتنے پیسے تکلیف پہ سی کیونکہ میرا گلا خراب ہے تے ہفتہ گلے نوں تھی ون والے لیکن میری اے وجہ نہ ہے کہ میرے بخار ہے جو مسئلہ ہے میرے کو بھی وجہ ہے وجہ دے تھے تے اپیل بھائی وجہ داس یار وجہ اے کہ موبائل گن گیا ہے میرا دوست اچھا آدھے دن میں نہ پھردا رہیا بھائی میرے بلاگ نہیں میں یہاں دے پہ میں ولوگ چاہنے تے جلدی اس نو اکھ بھائی موبائل والا ہن ادے دوستاں دے وچ میں اپنا ولوگ تے نام چھوڑ تھک دنا لیکن ادے وچ میں کھڑے ہاں تے شادی چا سما تے مصروف رہ گیا ہاں ادے دا موبائل لالے پاسے گئے کنا جی موبائل والا دا پیا جی ٹھیک آدا پیا تے انشاءاللہ ان دا بعد میرے روز ولوگ آسن تے میری نے سمجھو میرا نقصان تھیا میں نہیں بنایا تھا میری اپنی غلطی تے میرا اپنا نقصان ہے تے تساں میرے چینل نو لائک سبسکرائب اور شیئر کرو میں انشاءاللہ صبح تو ولوگ لازمی بنائے تھا